قسم خدا دا اج محمد نہ ہوندا اساں بھولے بھاندر ہوندے ہتھیاں دے تو فقیراں توں تھاکوں در در تے پنڈویں ساڈا نک پاڑ گھتے دے رسیاں سانوں کتے کنوں پٹویں دے غلام فریدا ساکوں محمد ملیا جو دم جیتے شکر منی دے او مدینے جے میر سالوں لائیں دے جے لائیں دے تو پلے گنج پائیں دے جے لائیں دے تو پلے گنج پائیں دے مدینے جے میر سالوں لائیں دے جے لائیں دے تو پلے گنج پائیں دے سونا جے لائیں دے تو پلے گنج پائیں دے ہائے اجرو پہنجو طلب کدو کر ہائے اسم نبی جو ادب کدو کر نینن تے ہی نام چمی چاہیں دے جے چاہیں دے تک پلے گنج پائیں دے جے ہائے ہائے لائیں دے تک پلے گنج پائیں دے ہائے لوک جتانن دے جت کی دے ہائے لوک جتانن جے جت کی دے ہائے پیار جاموں کیے پوئے ڈھکی دیں ہائے پیار جو جاموں کی پو ڈھکی دیں لگی کس قرب میں جے کھائیں دیں ہائے ہائے جے لائیں دیں تو پلے گنج پائیں دیں مدینے جے میر سالوں لائیں دیں جے لائیں دیں تو پلے گنج پائیں دیں ہائے سو بھل ایڑی شیخ کھٹے تھو سائیں سو بھل ایڑی شیخ کھٹے تھو ہائے نوڑت وارو نیٹھ کھٹے تھو بھاؤ گھٹ پان کے جے بھائیں دیں ہائے بھائیں دیں تو پلے گنج پائیں دیں مدینے جے میر سالوں لائیں دیں جے لائیں دے تو پلے گنج پائیں دیں ہائے ست چھا تھئی ہر کو تھو جانے سومرن میں رہیں سندھ سجانے عظمی گن یار جا جے گائیں دیں ہائے ہائے جے گائیں دیں تو پلے گنج پائیں دیں مدینے جے میر سالوں لائیں دیں جے لائیں دیں تو پلے گنج پائیں دے مجھا عزیز و دوستو ہی فرماشا محمد رمضان زیدیوارے جی سندن جو فرزند ذوالفقار علی زیدیوارو انہوں نے فرماش کیا ان کے کرے ماں ریکارڈ کرے جے کے بدھندن آئین انہوں نے سبنی کے سلام اللہ حافظ